سماد جانان مبارک حدیث دے من سب نبی فقتلوه ومن سب اصحابی فجلدوه چچا زماد چچا د انبیاء کرام گستاخی اگڑا اگا ہو جنے چچا زماد صحابہ گستاخی اگڑا اگل سر عام کھوڑے ورکے زمنن دا مطالبہ کو چتا بار بار وی ریاست مدینہ او زد ریاست مدینہ حاکم جوڑے دل غالما در ریاست مدینہ حاکمان دا سنو در ریاست مدینہ حاکمان عادلانو حقید عدل نظام قائم کرے ہو ممر حبا وایو ریاست مدینہ تھا مگر جاگا حقیقت کی ریاست مدینہ بھی باقی کے دغل نلاس کٹ کی گی باغ ریاست مدینہ کی سود نوی نند بجٹ 41% بجٹ چلیستا سود للاڑا اور نمد ریاست مدینہ دے ممدہ سے ریاست مدینہ تصور تھا چکم دے سوایو ریاست مدینہ دا نم گستاخی وایو دا گستاخی دا دغی نمدہ ریاست مدینہ کے ریاست مدینہ دا حاکمانو سلور سوا کنالا کی کورنو اگر چکم دے سجل کڑیو اگی چکم دے دا سور لے دا پارب بیت المقدس تزید اقبل غلام سرا تو سور لے نبوسی ویداد خزانے تاوان کی گی یو سور لی بوزما کلب پہ تکینے کلب عمر فاروق سے جت اطلاق مربع امیل مالک کوئی زبا پہ گینم دا دریاست مدینہ تصور دے دے حاکمان دا سنو دے امام شامل بارک کی رازی کم چھ دے چیچنیا صدر پاتے شوے دے وہ یوزل اقبل کابینہ راغن ڈکرا اور دے وے چھ سوک چکم دے دے یو مجرم دا پارا سفارش کی نو دا اغس سزا دا اگی ور دوے چھ اگل دے کھوڑے ملوشی کھوڑے دے ور دا ملوشی دا ور تبیا فرمائی وی کاغا مجرم پتا سے حال کی وی نہ دومر زوب حالت کی وی کپا غبان جاگا کھوڑے وہو کی نیش آگا مرشی وی بیا سنگا چلوشی نخبل کابینے خلق ور دوے دا اگی دا ٹولو نہ نزدے اگا کس کچھ دا ٹولو نہ نزدے کم انسان وی اگا تا دے رسدہ ملوشی امام شامل چکم دے دا خبل املانا سادر لرکو او ایک جلات تیوازو کچھ راشف دے ملابان دے کھوڑے ہوا اگا ور توی قربان دا سکوے وی پرون زمان بڑے مور دا گلے دا او دا فلانی مجرم پبارکی ماتا سفارش کرے دا اگا دم را بڑے دا کافی لمو دا دورے ورکڑی مڑکی گی اگا سزا نشی پڑے نن بدا گے پتے بازی سزا دا گی بچے ہوئی دا حاکمانو نن زمزم ہوئے مکتم در یاست مدینہ دا وکے زمان دا حضور دا غلامانو بید بی دے اکڑا گستاخی دے اکڑا نا فرمان دے ورد ہوئے لٹمار کولو والا دے ورد ہوئے ویلی دی کہ ندی ویلے ویلی دی کہ ندی ویلے یقین چکل پا لٹمار کی مشغول شو زبے ماں چھتا ٹولو نا اول چکم دے سجالو کا خبل زان احساب تا پیش کا اور خبل زان دا پارا سزا چکم دے علماء تا ہوا ہے زمان سزا سجوڑے گی افسوس دا دی رجوع تا تیار نے تو بیتا تیار نے ندامت و خیمان دیا در تنشتا زسنگ و من اندر یاست مدینہ لہذا سن اندر تا اعلان کوما چیز حضور غلامان با انشاءاللہ تحریک لبائی کہ یا رسول اللہ با ریاست مدینہ قائم ای دا حضور دا عزت و دا ناموس پر چمپ بلندائی گستاخان و لبا چسنگ ریاست مدینہ کی سزا ملاوے دا دا حضور علیہ السلام و السلام دا گستاخان و خلاف و لشکر کچکی گی آگی تا با سزا ملاوی گی دا حضور علیہ السلام دا عاشقان و با آگی با دادرس کی گی دا آگی با حسن و صحیح کی گی دا ظالمان و گریوان تا با لا سچولی کی گی او دا با ریاست مدینہ وی چی پا گوم ریاست کے با کلی پا کلی کسا پا کسا نماز و محبوب دے عزت و دے ناموت پر جم بلند ولا بیشاللہ